اے گفتہ درویش بابا غور نال سن لے یورپین تہذیب حیا وچ انہاں دا نام نشان بھی نہیں ساڈے بندے اس گل دی آ چھڑ دے وہ جی وہ جانوراں نال بڑا پیار کردے اینیمل لورز نے انگریز اینیمل لورز نے جانوراں نال بڑی محبت کردے میں کہیا ایو ہی گل ہے تہاں جڑا سوشل میڈیا وکھیندا ہے تسی او ویکھ لیندے ہو بدھو آؤ اگاں تھوڑا جہا ٹرو اینیمل لور ہیں اما لور ہے نہیں اما بڈھی ہو جائے انگریز گھروں کٹ کے گورنمنٹ نو دے آؤندے نے ساڈے کول اما دا خرچہ نہیں چکیا جاندا اما نو اپنے گھر سلایا نہیں جا سکدا اینو اولڈ ہوم میں چھوڑاؤ انگریزاں نے بڈھیاں دے گھر وکھرے گورنمنٹ بنائے نے اپنے بڈھڑے ماں باپ نو اتھے جمع کرا کے واپسی تے کتے لئی آوندے نے نوا دعا کے اپنے بیڈ تے سواندے نے بے دینی نے ایڈی مت مار دتی ہے اما نال پیار نہیں ہوندا کتیاں نال پیار پہ کر دے میں گل غلط کراں تے میں نہیں کھلو گیا کو جھوٹ میں وعدہ کرنا تواڈے نال غصہ نہیں کراں انگریز کتے پھڑے سویرے سویرے باغ وچ ٹہلا رہے ہیں میں اپنے کتے کو سیر کروا رہا ہوں اچھا میں گل یہ پیا کردا انگریز ماں جمع کرا دے تے کتا لے آوندے اس کتے دی خوراک لیاونی ہے اس کتے نوں کھوینا ہے تے اس کتے نوں نوینا ہے پاؤڈر لینا ہے سویرے باہر انہاں نوں سیر کرانی ہے اما دا باہر نہیں جیندا کتے دا چا لینا ہے اے مت کہہ ماری بے دینی نے اور رسول اللہ دے دین تو دور نے یہ دیندار ہوندے تے کتیاں گھروں باہر رکھ دے اما نو گھر دے اندر رکھ دے کیونکہ اللہ فرماتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اندر رکھو ان اما باہر چھڑ دیتی ہے کتے گھر لے آندے تے ساڈے بندے پہ آندے اینیمل لورز انگریز میں کہا بہ یا فرا تو انت عقل مت کی کوئی سوچی نہیں گل سانو دین نے دسیا ہے تیرا بوڑھڑا باپ تے تیری بوڑھڑی ماں دی قدمہ ہے تیری جنت نال پیار کرنا مبارک تے سان اللہ دے ولیاں نال پیار کرنا مبارک وہ جڑے انگریز لور نے ہم انگریز لور ہیں وہ بڑے شائستہ لوگ ہوتے ہیں میں کہتے ہیں جی نہ غزہ چ مسلمان اڑائے نہ افغانستان چ مسلمان عراق کی بمباری کیتی ہے وہ ابشی ہے وہ بھی تو انگریز ہی ہے بھی حیرت ہے بلیاں نال پیار کرنا ہے تے مسلماناں ذبح کرنا انگریز سویرے نکلے جی انہاں ایک پاسے کتا دریا ہوندا ایک پاسے بلی دری ہوندی تے وچلے سان انگریز بیٹھا تے ہوندا او بھی انہاں دے نال دا ہی